ایہہ گل سوٹ کردی ویسے پی ٹی I دے اتے، کیونکہ ہر گزردے دن دے نال ایہدی مشکلات دے وچ اضافہ ہوندا پیا ہے۔ نہ جانے ایہدیاں مشکلاں کدوں آسان ہون گیاں، کیونکہ 9 مئی ورگے پاکستان دی تاریخ دے جیہڑے واقعات نیں، اوہ محض صرف اک احتجاج نہیں ہیگے، بلکہ اک ریاستی رٹ دے اتے حملہ قرار دتا گیا۔ اگر اس دن دے مناظر جیہڑے نیں، اوہ چہرے اور کردار اک اک کر کے فارنزک شواہد دی صورت چ بے نقاب وی ہوندے پئے نیں۔ پشاور دے وچ جیہڑا نا اوہ پیش آؤن والا جیہڑا 9 مئی دا واقعہ ہے، اوہدے متعلق ویڈیوز دی تصدیق دا جیہڑا مرحلہ ہے، اوہ وی مکمل ہو چکیا ہے اور اس تصدیق دے بعد جنہاں ناماں دی موجودگی ثابت ہوئی ہے، اوہ محض صرف اور صرف عام کارکناں دے نہیں، بلکہ طاقتور سیاسی عہدیاں دے اتے فائز شخصیات دے نیں۔ پنجاب فارنزک سائنس لیبارٹری دی رپورٹ دے مطابق وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی، سابق وزراء جیہڑے نیں کامران بنگش، تیمور سلیم جھگڑا اور عرفان سلیم دی موجودگی 9 مئی دے دن پشاور دے وچ ثابت ہو چکی ہے۔ ایہہ رپورٹ جاری ہوئی ہے۔ ایہہ رپورٹ پشاور پولیس دی درخواست دے اتے تیار کیتی گئی، جیہدے وچ ریڈیو پاکستان دے اتے حملے سمیت دیگر جیہڑے حساس مقامات نیں، اوہناں نال جڑیاں ہوئیاں ویڈیوز اور آڈیو ویژولز جیہڑے نیں، اوہناں دا مواد بڑی باریک بینی نال تجزیہ کیتا گیا۔ رپورٹ دے وچ شامل مواد جیہڑا نا اوہ تھانہ شرقی پشاور دی طرفوں بھجوائی گئی اک یو ایس بی دے اتے موجود سی، جیہدے وچ مجموعی طور دے اتے 16 ویڈیوز شامل نیں اور ہر ویڈیو دا جیہڑا نا اوہ فریم، اوہدا جیہڑا تجزیہ ہے نا، اوہ جائزہ ہے، اوہ لیا گیا۔ فارنزک رپورٹ دے مطابق جیہڑی بہت ساری ویڈیوز نیں، اوہناں وچ کسے قسم دی ایڈیٹنگ، کٹنگ یا اوہنوں ردوبدل دے طور تے شواہد نہیں ملے۔ تاہم جیہڑی ویڈیوز نیں، اوہناں وچ لوکاں دے جیہڑے نیں، اوہناں وچ نشاندہی کیتی گئی ہے اور رپورٹ دے وچ واضح طور تے آکھیا گیا کہ ایہہ تجزیہ محض آڈیو ویژولز مواد تک محدود نہیں ہے اور کسے فرد دے سیاسی کردار دیاں نیت دے اتے وی کوئی تبصرہ رپورٹ دا حصہ نہیں ہے۔ ایہہ رپورٹ صرف اور صرف 19 دسمبر توں 23 دسمبر 2025 دے درمیان مکمل کیتی گئی ہے، جس توں بعد اس نوں جیہڑا نا تفتیشی اداریاں دے حوالے کیتا گیا۔ ایہہ گل وی بڑی قابل ذکر ہے کہ انسداد دہشت گردی عدالت نے ریڈیو پاکستان حملہ کیس دے وچ پولیس نال باقاعدہ جیہڑی رپورٹ ہے، اوہ وی طلب کیتی سی، جس توں بعد پولیس نے ویڈیوز دے فارنزک تجزیے واسطے ایہہ مواد پنجاب فارنزک لیبارٹری نوں وی بھیج دتا۔ جدوں ایہہ رپورٹ سامنے آ چکی ہے تے خیبر پختونخوا پولیس نے ایہدے وچ جیہڑا نا اوہ نواں قانون اور انتظامی مرحلہ شروع کیتا ہے۔ ذرائع دے مطابق وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی نوں اس کیس دے وچ ملزم نامزد کیتا جاوے یا نہیں، اس حوالے دے اتے اعلیٰ سطح دے اتے مشاورت چلدی پئی ہے۔ تفتیشی ذرائع ایہہ کہندے پئے نیں کہ انویسٹیگیشن آفیسر اور ایس ایس پی انویسٹیگیشن نے آئی جی خیبر پختونخوا نوں رپورٹ توں آگاہ وی کر دتا ہے، جد کہ خیبر پختونخوا پولیس نے لیگل برانچ نال جیہڑا نا اوہ باضابطہ معاونت جیہڑی ہے اوہ طلب کیتی ہے۔ یعنی ہن ایہہ معاملہ محض صرف اور صرف سیاسی بیان بازی دے اتے نہیں رہیا، بلکہ قانونی فائلاں، دفعات اور چالان دی طرف ودھدا جا رہیا ہے۔ دوجے پاسے وفاقی وزیر برائے پارلیمانی امور ڈاکٹر طارق فضل چوہدری نے social media plate form x دے اتے اپنے اک بیان وچ آکھیا کہ پنجاب فارنزک سائنس لیبارٹری دی رپورٹ نے اک واری فیر پاکستان تحریک انصاف دے جھوٹے بیانیے نوں بے نقاب کیتا ہے۔ اوہناں نے ایہہ وی آکھیا کہ 9 مئی نوں ریاستی اداریاں دے اتے حملے کسے جذباتی ہجوم دا نتیجہ نہیں سی، بلکہ ایہہ باقاعدہ طور تے اک منظم سیاسی قیادت دے سائے تلے سارا کجھ کیتا گیا۔ تاہم ایہدے برعکس پاکستان تحریک انصاف دے رہنما اور سابق صوبائی وزیر تیمور سلیم جھگڑا نے اس رپورٹ نوں مکمل طور تے مسترد کردے ہوئے اک سخت ردعمل دتا ہے۔ تیمور جھگڑا دا کہنا ہے کہ ریڈیو پاکستان حملہ کیس دے وچ جیہڑا نا اوہناں دے خلاف مقدمہ ٹرائل توں بعد خارج ہو چکیا ہے اور اوہناں دا نام جیہڑا نا اوہ ایف I R number 221 دے وچ شامل ہے اور نہ ہی کسے ضمنی چالان دے وچ۔ اوہناں دے مطابق مرکزی کیس دے وچ اوہ پہلے ہی بری ہو چکے نیں اور استغاثہ دا موقف عدالت دے وچ وی ریزہ ریزہ ہو چکیا سی۔ تیمور جھگڑا نے مزید آکھیا کہ 2.5 سال بعد غیر مصدقہ ویڈیوز دی بنیاد دے اتے میڈیا ٹرائل کیتا جا رہیا ہے۔ اوہناں نے آکھیا کہ جی وائرل سکرین شاٹس دا ریڈیو پاکستان واقعے نال کوئی وی تعلق کسے وی قسم دا نہیں ہیگا اور ایہدے وچ شامل اک ویڈیو جیہڑا نا اوہ کہ ویڈیو جیہڑی پشاور دی اوہ ہیگی نہیں ہے۔ اوہناں نے ایہہ وی الزام لایا کہ ایہہ اک منظم مہم ہے جو کہ اوہناں افراد دے خلاف چلائی جا رہی ہے جنہاں نے کدی مقدمے دے وچ جنہاں نوں نامزد کیتا ہی نہیں گیا سی۔ ایہہ ساری صورتحال اس ویلے مزید پیچیدہ ہوندی پئی ہے جدوں وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی دی پنجاب اسمبلی آمد دے اتے ہنگامہ آرائی دا واقعہ وی سامنے آیا۔ پنجاب اسمبلی دے وچ پیش آؤن والے اس واقعے دی باقاعدہ طور تے جیہڑی تحقیقات ہے اوہ شروع کر دتی گئی ہے۔ اسمبلی ذرائع دے مطابق ایہہ گل سامنے آ رہی ہے کہ جی آئی جی پنجاب نے واقعے دے متعلق موصول ہون والی تحقیقاتی رپورٹ دے اتے مزید کارروائی واسطے اور ایہدی کاپی جیہڑی ہے نا اوہ محکمہ داخلہ پنجاب نوں وی بھیج دتی ہے۔ اس رپورٹ دی روشنی دے وچ دیگر متعلقہ اداریاں توں وی جیہڑے شواہد نیں، جیہڑے ثبوت نیں، اوہ وی اکٹھے کیتے جا رہے نیں، جد کہ آئی جی آفس نے اس پیش رفت دے اتے پنجاب اسمبلی سیکرٹریٹ نوں وی مزید آگاہ وی کیتا ہے۔ ایتھے ایہہ وی چیز یاد رہوے کہ اسپیکر پنجاب اسمبلی ملک محمد احمد خان دی طرفوں قائم کیتی گئی تحقیقاتی کمیٹی دی رپورٹ جیہڑی ہے، اوہ آئی جی پنجاب نوں وی بھیجی گئی ہے، جیہدے وچ جیہڑا نا اوہ ویڈیو شواہد وی شامل نیں۔ تحقیقاتی رپورٹ دے وچ قانونی کارروائی دی سفارش توں اوہدے نال نال تجویز وی دتی گئی ہے کہ تفتیش دے دوران قانون نافذ کرن والے جیہڑے ادارے ہے، انہاں دی مدد وی حاصل کیتی جاوے۔ رپورٹ دے وچ ایہہ وی انکشاف کیتا گیا ہے کہ وزیر اعلیٰ خیبر پختونخوا دی آمد دے اتے اپوزیشن دی طرفوں نال آؤن والے مہماناں دی فہرست جیہڑی ہے، اوہ صرف اور صرف ناماں تے مشتمل سی، جنہوں ناکافی قرار دتا گیا۔ ناکافی معلومات دے باعث افراد دی جیہڑی شناخت ہے، اوہدے وچ سانوں مشکلات دا سامنا پیش آیا۔ رپورٹ دے مطابق مطیع اللہ برکی نامی شخص نے جھوٹ بول کے پنجاب اسمبلی دے وچ داخلے دی کوشش کیتی اور خود نوں خیبر پختونخوا اسمبلی دے حلقہ پی کے 89 توں اور ایم پی اے اشفاق ظاہر کیتا۔ بعد وچ صوبائی وزیر خیبر پختونخوا مینا خان نے تصدیق کیتی کہ مطیع اللہ برکی کسے وی صورت ایم پی اے اشفاق نہیں ہیگے۔ رپورٹ دے وچ مزید اگے بتھیرا کجھ سامنے آیا کہ جدوں مطیع اللہ برکی جیہڑے نیں نا، انہاں نوں اسمبلی توں باہر جان دا آکھیا گیا تے انہاں نے اسمبلی سیکیورٹی اہلکاراں دے نال جیہڑا نا اوہ ہاتھا پائی وی کیتی اور نہ صرف ہاتھا پائی بلکہ گالم گلوچ وی کیتی۔ اپوزیشن نے فہرست جمع کراندے وقت یقین دہانی کرائی سی کہ شناخت واسطے پی ٹی I دے دو اراکین جیہڑے نیں اوہ مین گیٹ دے اتے موجود ہون گے، لیکن ایداں ہویا نہیں۔ تحقیقاتی رپورٹ دے مطابق اپوزیشن دی طرفوں فراہم کردہ جیہڑی فہرست ہے، اوہدے وچ نہ تاں شناختی کارڈ نمبر شامل سی اور نہ ہی تصاویر اور نہ ہی گڈیاں دے نمبر شامل سی، جیہدے باعث جیہڑا شناخت دا عمل سی، اوہ مزید اوکھا ہو گیا۔ اسمبلی سیکیورٹی نے قافلے دے اتے تحمل دے نال شناخت دی درخواست کیتی، تاہم اس دوران وی کافی دھکم پیل ہوئی اور گالم گلوچ وی۔ رپورٹ دے وچ مزید انکشافات سامنے آئے نیں کہ اپوزیشن دی جیہڑی فراہم کردہ فہرست ہے، اوہدے وچ سزا یافتہ حیدر مجید دا نام وی شامل سی۔ ہن چلدے ہاں دوجے پاسے۔ دوسرے پاسے کراچی دے وچ پاکستان تحریک انصاف اک وڈے پاور شو دے وچ بری طرح ناکام ہو گئی ہے۔ قائد اعظم محمد علی جناح دے مزار دے اتے حاضری دا جیہڑا مقررہ وقت سی، اوہ ختم ہون دے باعث وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی مزار قائد تے پہنچ ہی نہیں سکے۔ اوہ پتہ نہیں کیہڑے پاسے نوں ٹر گئے۔ سپر ہائی وے دی اچانک بندش نے پورے شہر نوں مفلوج کر دتا اور سہیل آفریدی ٹریفک جام دے وچ پھسے رہ گئے۔ پولیس نے جیہڑا نا نمائش چورنگی دے اتے مزار قائد جان والا جیہڑا راستہ سی، اوہ بند کر دتا۔ اس توں پہلے باغ جناح دے وچ پولیس دی بھاری نفری داخل ہو گئی اور پی ٹی I کارکناں نوں زبردستی اتھوں کڈھیا گیا۔ بہت سارے افراد نوں حراست چ لیا گیا، جد کہ نمائش چورنگی دے قریب باغ جناح دے وچ مظاہرین دی پولیس موبائل دے اتے وی پتھراؤ دی اک فوٹیج ہے، اوہ سامنے آئی ہے۔